جمن مرن تھیں پاک اے رب ساڈا، کھاندا پیندا نہیں، غیر کلام کردا۔ جمن مرن تھیں پاک اے رب ساڈا، کھاندا پیندا نہیں، غیر کلام کردا۔ روزی دیندا اے پر روزے نہیں رکھدا، نہ نماز پیشیں صبح شام پڑھدا۔ اک وظیفہ نال مومناں دے رل کے ذوالجلال والاکرام کردا۔ دائم رب تے اساں دا پیر بھائی، اتے نبی تے نبی دی آل تے رہندا اے درود و سلام پڑھدا۔ پڑھو سارے ذرا درود و سلام۔ اللہم صل علی محمد، محمد۔ شعلے ویکھ نقاب وچوں عاشقاں دے، بھانبڑ وچ محبتاں بھڑکدے رہے۔ جھلی چال نہ موسیٰ کلیم اللہ، جلوے ویکھ بے ہوش ای پھڑکدے رہے۔ واسع قدرت کریم دا پراں کدھرے، ڈرو عقل دے اراں ای کھڑکدے رہے۔ قصور مندا حضور اوس توں وی گئے اگے او، جتھے جبرائیل جیہے تڑکدے تڑکدے رہے۔ آپ یتیم، یتیماں دا والی وارث، ڈٹھا نہیں کوئی مدنی پاک جیہا۔ جوڑے دلاں دے کٹ کے چاک پرزے، مہربان درزی اشناک جیہا۔ سنی بہت تعریف جنت الفردوس دی میں، نکلیا نہیں مدینے دی خاک جیہا۔ سوہنے جگ تے لکھاں قصور مندا، سوہنا نہیں کوئی شاہ لولاک جیہا۔ صبح شام دان نیں رحمتاں دے، تیرے دربار تھیں رب غفار منگنا۔ امتی یار تیرے دا، تیرا ہاں بندہ، جدی ہاں مانگت لگاتار منگنا۔ مال دولت دی نہیں لوڑ سائیاں، نہ میں دنیا دی موج بہار منگنا۔ قصور مند غریب دی عرض ایہو، کملی والے دا پیا دیدار منگنا۔ اوکھے اوجھڑے پندھ اندر سئیاں ڈیک رہی ہو تیار پئی آں۔ اوکھے اوجھڑے پندھ اندر سئیاں ڈیک رہی ہو تیار پئی آں، جتھوں آؤنا مڑ پرت نہیں، کرماں ماریاں اوسے ای بازار پئی آں۔ جندرے مار گھر بار وسا ٹریاں، ویسن موت دے پتنوں پار پئی آں۔ او ایتھے توں کلا ای نہیں روندا پیا قصور مندا، اگے روندیاں صفاں ہزار پئی آں۔ لو جناب، ہن بابے قصور مند ہوری تے سائیں سردار ہوری شریف لمبڑدار صاحب دے گھر اکٹھے ہوئے تے اوتھے اوہناں کوئی گلاں کیتیاں۔ اوہ ساریاں تے نہیں، میں وی ٹائم دی مدنظر رکھدے ہویاں، لیکن دو تن گلاں جیہڑیاں اوہناں آپس چ مل کے کیتیاں نا واری نال۔ لمبڑدار صاحب جیہڑے نا، اوہ بڑے پیار والے ایہناں دے جی، سارے جاندے او تسی۔ اوہناں آکھیا جی اج کلام ایتھے نواں سنانا اے تے ردیف قافیہ ملا کے ٹرنا اے۔ بابے ہوری آہندے نیں، "او لمبڑدارا، تینوں پتہ میں تے ان پڑھ جیہا بندہ، میں تے کی تینوں نواں کلام سنانا اے؟" تے سائیں ہوری پڑھے لکھے بندے نیں، کوئی گل کردے نیں۔ تے جنید صاحب، گل بندے نوں آؤندی ہووے، چج وی ہووے کرن دا تے ہوندی ہووے تے فیر رہن تے نہیں نا ہوندا۔ اوہ گل سائیں ہوراں پہلاں شروع کیتی کہ تاراں کھچ وجود دے ساز دیاں، نغمے درد فراق دے چھیڑدا چل۔ ددھ عشق صدق دی جاگ لا کے، وچوں دوئی دی چھاہ نکھیڑدا چل۔ عرشی پینچھیا موج لاہوت مانے، نال نفس دے ویر سہیڑدا چل۔ دل دے چمن سردار بہار آوے، او کھوہ نیناں دا بیلیا گھیڑدا چل۔ جدوں ایہہ گل سائیں سردار ہوراں کیتی اے تے بابے ہوراں اتوں واری دتی اے۔ اوہناں آکھیا، شوق محبتوں کھچ تاراں، جنہاں ساز وجود دا سر کیتا۔ ساہ ساہ تھیں راگ بے راگ نکلے، طبلہ طبع دا کدی نہیں بے سر کیتا۔ پہنچ گئے مقصود محبوب پاون، حضرت عشق کامل جنہاں گر کیتا۔ ہووے کیوں نہ انج منظور قصور مندا، جیویں سخی حسین اتوں صدقہ حر کیتا۔ فیر سائیں سردار ہوراں دی واری آئی، اوہناں آکھیا، پختہ سخن ہر بزم اتے چھا جاندا اے، کوئی اثر نہیں ہوندا گل کچڑی دا۔ جوہری پرکھ لیندے آپ جنس تائیں، او ساواں رکھیے تول ترکڑی دا۔ ادب عشق دے نال جے کم ہووے، درجہ بھا جاندا جالا مکڑی دا۔ سچی حب جے ہووے سائیں سردار، او ڈھاہیں مار روندا تھم لکڑی دا۔ جدوں ایہہ گل سائیں سردار ہوراں کیتی تے بابے ہوراں اتوں واری دتی اے قصور مند ہوراں، اوہناں آکھیا کہ سودا سچ انصاف والا تولنا ای، رکھیں پاس کو نہ طمع ترکڑی دا۔ تیرے شوق ایمان دی فصل اتے لوہ بن گھار پھردا ڈار مکڑی دا۔ سک جا صدق یقین دی بنی اتے، ہو جا انج جیویں ڈھانچہ